اگر کہیں بھرا کو نیندر نہ آندی ہوئے، پریشان ہوئے، رات کو 10 منٹا پا اٹھ باندھا ہوئے، ٹینشن ہوئے، پریشانی ہوئے یا بیماری کہیں وجہ کو اگر نیندر نہیں آندی، اکثر ہوندہ ہے نا، یا پریشانی کو نیندر نہیں آندی یا بیماری دی وجہ کو نیندر نہیں آندی، تو او میرا بھرا سون تے قرآن پاک دی اے آیت 7 دفعہ پڑھتے نا، اپنے سر دے اتے ہاتھ رکھتے 7 دفعہ قرآن پاک دی آیت پڑھتے نا، پھوک دے، انشاءاللہ ولتے کو ایہو سویں نیندر مٹھی نیندر آسی نا، تے کو پتہ ہی کہنا چل سی کہ سویرے دی اذان ہوئی، بل ہوں ویلے تیری آنکھ کھل سی جلے سویرے دا اذان دے سی اللہ اکبر اللہ اکبر، ہائے ہائے ہائے، این رات کو نیندر نہیں آندی، ہوں ٹائم نیندر آندی ہے جلے سویرے دی اذان دا ٹائم ہوندہ ہے، ہوں ویلے بندہ سمدہ 8 بجے آنکھ کھل دیئے، اور جلے تو قرآن پاک دی آیت فَضَرَبْنَا عَلَىٰ آذَانِهِمْ فِي الْكَهْفِ، اے تو پڑھتے اپنے اتے دم کرتے سمسیں، ہوں ویلے مٹھی نیندر آسی جلے سویرے دی نماز دا ٹائم تھی سی، آنکھ کھل ویسی ہوں ویلے دل نال اور ہوں ویلے محبت نال نماز بھی تو ادا کرے سے۔ گل سمجھ آ گئی؟ اگر تو نیندر نہ دی وے پریشان ہی وے تو تساں اے قرآن پاک دی ایت 7 دفعہ پڑھتے، سر دے اتے ہاتھ رکھتے، فَضَرَبْنَا عَلَىٰ آذَانِهِمْ فِي الْكَهْفِ، پڑھتے پھوک دیو، انشاءاللہ مٹھی نیندر آسی، ول ہوں ویلے آنکھ کھلسی جیڑے سویرے نماز دا ٹائم ہوسی، اور نیندر سا کو چاہی دی ہے۔ آج کیویں نیندر کرے نے پوری رات جاگ دن، سویرے دی اذان ہوندی ہے تو نیندر آون پاوے نہیں، اس انسان کو خود نہیں آتی، شیطان نیندر کروین دے۔ جلتی سمو نیندر آوے او جیلے تہجد دا ٹائم ہو وہ سنگے تہجد پڑھنو، ورنہ جیلے سویرے دا نماز دا ٹائم ہوئے ہوں ویلے آنکھ کھل ونجے نا، ایہو سمی مٹھی نیندر انسان کو چاہی دی۔ اللہ رب العزت سکو سارا کو 5 وقت دا نمازی بناوے، اور سارے دلان دے اندر نماز دی محبت پیدا فرماوے، سارے بالاں کو، سارے گھر اللہ کو، ساریاں عورتاں کو بھی اللہ رب العزت 5 وقت دا نمازی بناوے۔